لا جا رہے ہیں جنگل بیابان پردیش پیران نیچ دیتا ہے مسلمانوں جل دیا یوسف علیہ السلام فرما دینے ایک قبرستان جو گزر ہویا قافلہ قبرستان جو گزریا جدوں میری نظر اٹھی میری نظر ماں دی قبر تے پہ گئی رانا بوٹا صاحب فرمایا ماں دی پہتا آج قبر تے نظر پئی ماما ہی نے پئی فیاض جٹ صاحب ماما ہی نے پئی عبدالشی صاحب ماں دی قبر تے نظر پئی حضرت یوسف علیہ السلام دی آنکھاں جو آنسو آگئے ماں مرے تے ماں پہ مقلبے ویر مرل ویڑا بیلا ماں مرے ماں پہ مقلبے تے ویر مرل ویلا باپ مرے محمد بخشا تے اجڑ جاتا جے میلا جدو ماں دی قبر آئی حضرت یوسف علیہ السلام دا خون کھولے آؤ اکھاں چواسو آگئے جدو اکھاں چواسو آئے رو پہ ماں دی قبر نظر آئی ان تو آواز آئی فرشتیوں جی مولا فرمایا میرے نبی دے بند کھول دیو میرے نبی دے بند کھول دیو یوسف علیہ السلام کدی سرانے وال ماں دی قبر کول کھڑے ہوندے کدی قدمہ مبارکہ وال جاندے کدی سر مبارک وال جاندے نالے عرض کر دینے اماں میں تیرا یو پتر آیا ماں جنو رون نہیں سہنے دی اماں میرے ناز میں دی سے اماں میں نو سینے نل لاندی سے اماں میرا دکھ برداشت نہیں سہن کر دی اماں دیکھ لے پردیس ویران نے مارے آئی ویر بیچ کے ٹر گئے نے پردیس جنگل آج کوئی میرا نہیں آج میں پردیس کے اندر آیا اماں تیرا دکھی یوسف آیا اماں تیرا پردیسی یوسف آیا اماں ایک سکیان تے بکن والا یوسف آیا کدی سران دی کدی پوان دی یوسف روے دے کرلا ہمیں کدی سران دی کدی پوان دی او یوسف روے دے کرلا ہمیں یوسف آئی اماں بھی اٹھی اماں تیرا یوسف آئی آج اٹھ گلے نل لاوے اٹھی اماں یوسف علیہ السلام دیا کا جو آسو آگے آسو مبارک داری دو چم رہے نے اٹھی اماں اٹھی اماں یوسف آئی آج اٹھ گلے نل لا ہمیں مسلم
مسلمانوں قافلہ ٹر گیا ٹردیاں مسلمانوں قافلہ جدوں ایک کنیان جو ٹردا شہر مصر دے اندر پہنچیا رولا پہ گیا بڑا سونا آیا ہے بڑا حسین آیا ہے بڑا جمیل آیا ہے مالک کہندا میں تے بڑا غریب سا دیکھیا تے میرے مکان دے ایک دوالے ہجوم لگائے کیویں آئے ہو فرمایا تیرے گھر حسن دا تاجدار آئے تیرے گھر حسین آئے تیرے گھر جمیل آئے تیرے گھر سونا آئے انہوں ویکھنا فرمایا انج نہیں وکھانا کیویں وکھانا ہے فرمایا درم لگ دینے دینار لگ دینے درم دیندے جاندے نے یوسف علیہ السلام نو ویندے جاندے نے درم دیندے جاندے نے یوسف علیہ السلام نو ویندے جاندے نے بے شک حسن زیادہ میرا حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں او لوگو میری زیارت کرنے والے ہو بے شک حسن زیادہ میرا تے سارے جہان نالو حسن زیادہ میرا تے سارے جہان نالو پر نہیں دے حسن زیادہ میرا پر نہیں دے حسن زیادہ میرا تے سونے مصطفیٰ دیا زلفاں ہلو میں قربان لیاواں کہندا جدوں یوسف میرے گھر دے اندر آئے مینوں امارت بھی مل گئی میں امیر ہو گیا میں غریب سا میرا سارا گھر جڑا ہے پیسیاں دے نال بھریا گیا میرا سارا گھر جڑا ہے اے جناب درم تے دیناراں دے نال میرا گھر بھریا گیا میں امیر ہویا مصر دی منڈی ہے اللہ دا پیارا نبی حضرت یوسف علیہ السلام نو جدوں بیچن دے واسطے منڈی دے اندر کھڑیا بڑے بڑے سوداگر آ رہے نے بڑے بڑے بادشاہ آ رہے نے ایک عورت ایسی بھی آئی انہیں 1000 سوار خچر درم دینار یہ لے کے آ رہی ہے میں یوسف نو خریدنا ہے کوئی مال لے کے آ رہا ہے میں یوسف نو خریدنا ہے کوئی مال لے کے آ رہا ہے میں یوسف نو خریدنا ہے تے سونے نے ایڈے حسین نے ایڈے خوبصورت نے ایڈے حسین نے میں قربان جاواں ایک مائی حضرت ایک مائی اٹی ہاتھ وچ لے آئی اٹی پکڑی ہوئی ہے لوگاں پوچھیا نہیں بی بی تو کنے آئی ہے تو کدھر آئی ہے مسلمانوں جتے ہیرے ہون جواہرات ہون سونا ہوئے چاندی ہوئے اوتھے لوہے دا اوتھے لوہے دا ملکی ہے فرمایا ہیرے لے کے آ رہے نے جواہرات لے کے آ رہے نے سونے تے چاندی دے خچر لے کے آ رہے نے نی بی بی تو ایک ہڈی لے کے آئی ہے فرمایا وہ لوگوں مصر دیو تاجرو مصر دیو میرو میرا عشق بھی سن لو میری محبت بھی سن لو کل میں سردہ دینا ہوئے گا جدو اللہ بلائے گا یوسف دے خریدار آ لو یوسف دے خریدار آ لو میں مصر دیو میرو میرا نام ہی یوسف دے خریدن والے آ جائے گا میرا نام بھی یوسف دے پیسکر رانا حسا فرمایا میرا نام بھی یوسف علیہ السلام دے خریداراں میں چاگر مائی اٹی پھڑی ہو لیا بڑے بڑے سوداگر آئے بڑے بڑے حسین آئے نے سب زیادہ دلاور سب زیادہ اسد گجر فرمایا بڑے بڑے حسین
اپنا مال لے کے آئے نے حسن دے تاجدار نو خریدن واسطے بی بی تو اٹی لے آئیے تے کہندی ہے پتہ مینوں یہ اٹی تو نہیں لبنا پتہ مینوں یہ اٹی تو نہیں ملنا پر بھکھی نظر میری او دی سی پتہ مینوں یہ اٹی تو نہیں لبنا نظر میری بھکھی او دی ایک دی سی اشرتی کروے کا نام میرا ایک مائی یوسف نو خرید دی سی اشرتی کرانا نام میرا ایک مائی بھی یوسف نو خرید دی سی اللہ دا قرآن فرما رہا الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون نحن نقص عليك احسن القصص بما اوحينا اليك هذا القرآن حشر اللہ یا رسول اللہ میں قربان جاواں پیارے امتحان فرمایا جدو اسی اپنے پیارے امتحان وچوں کامیاب کرنے پہلا ویراں دی مار پھر کنویں وچ جانا پھر وک جانا پھر جناب چلدیاں مصر دی منڈی وچ بولی لگنا مسلمانوں عزیز مصر آیا انہیں کیا کہ بھی بڑے غلام نے زلیخا خلجی غلام ہونگے ذرا ویکھتے صحیح ذرا ویکھتے صحیح ذرا ویکھتے صحیح سونا جدو چہرے تو نقاب چک گئے ہر پاسے نوری نور نوری نور نوری نور جدو عزیز مصر نے ویکھیا انہیں کہا سارا گلہ دے دیاں گا یوسف نو چھڑ کے نہیں جانا یوسف نو چھڑ کے نہیں جانا مسلمانوں جدو سودا ہو گیا حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر لے کے ٹرن لگا مسلمانوں ادھروں جڑا بندہ خرید کے لے کے آیا سی جدے گھر دے اندر سی فرمایا یوسف سمجھ نہیں لگی جتھے جتھے بیٹا گیا اللہ تعالی نے تیری وجہ تو منو دولت بھی دے چھڑیے عزت بھی دے چھڑیے فرمایا سنو اور دی اولاد کوئی نہیں کہن لگا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ہوں کان میرے کربلے کھیرے چلا رہی میں اللہ دا نبی یوسف علیہ السلام کسی بلے کھیرے چلا رہی ہاتھ پال لے عرض کی دلہ جمالا اگر کوئی خدمت میں کمی ہوئی معاف کر چھڑی میرے نال بڑا ہی پیار کیتا ہی بڑی محبت کیتی مانگ کی مانگنے عرض کیتی اللہ دے نبی بے اولاد ساری زندگی گزر چلنی ہے میں کہنا تھی دا منہ ویکھ لواں پتر دا منہ ویکھ لواں اللہ دے نبیاں دی اولاد منگی ہے ربی حبلی من الصالحین یا اللہ صالح اولاد عطا فرما یا اللہ نیک اولاد عطا فرما حضرت ابراہیم مانگ رہے نے اتو آواز آ رہی ہے فبشرناہ بغلام
من حلیم اسی اولاد دیا گے پہنزیر فرمایا سونی ہوئے گی وجی ہوئے گی خوبصورت ہوئے گی ابراہیم فرمایا مصطفیٰ دے نور دی امین ہوئے گی سبدت علی بھائی محمد اصغر فرمایا مصطفیٰ دے نور دی امین ہوئے گی عرض کی تھی اللہ دے نبی میں بھی اولاد نہ ٹر جاواں دعا کر چھڑو آپ نے دعا کی تھی اللہ دے پیغمبر دی دعا بھی برکت دا صدقہ اللہ تعالیٰ نے اس میں اولاد عطا فرما چھڑی اولاد عطا فرما چھڑی